جس ہستی تے پوریاں اتر دیاں ہون بلا جھجک انہوں اپنا مرشد بنا لاؤ. کانفرنس کا عنوان ہے نا صراط مستقیم کانفرنس. صراط مستقیم سیدھا رستہ سیدھی لین تے چلن واسطے مرشد دا پکڑنا ضروری ہے جنہیں سنو صراط مستقیم تے چلانا ہے. مرشد دی پہلی شرط مرشد ہووے جڑا خود سیدھی لین تے چل رہا ہے اور وہ سیدھی لین تے چلن دی گارنٹی اللہ خود دے وے. کیونکہ انسان تے ڈنڈی بھی کئی مار جاندے نے. فلاں کہے گا میرا پیر سیدھی راہ تے، دوجا کہے گا میرا، تیجا کہے گا میرا. تے مرشد ہوئے جنہیں چونکہ جدو آپ خود سیدھی لین تے ہوئے گا دوجیاں بھی سیدھی لین تے چلا لے گا. تے جے دی آپ ہی لائنمنٹ سیدھی نہیں ڈنگی ہے کسے نو سیدھی لین تے کی چلائے گا. آئیے ذرا ہم قرآن پاک چو تلاش کریے کیونکہ ساڑی رہنمائی کرنے والی مذہبی کتاب اللہ نے جو نازل کیتی ہے وہ ہے قرآن پاک. قرآن پاک نو پوچھئے یہ شرط 100% کس ہستی اندر پائی جاندی ہے. اللہ پاک فرما دینے بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم یاسین حروف مقطعات، حروف لفظ نہیں حروف، حروف مقطعات کٹے ہوئے حروف، الگ الگ حروف. چھوٹے آؤں گیا ہون بھی بچے پڑھ دینے اسی بھی پڑھے ہاں. پہلے یسل قرآن یا نورانی قیدہ پڑھ دے سا ہون بھی پڑھ دینے. پہلے الف با دی پٹی پھر ہو دے تو بعد حرفانو جوڑن دا طریقہ استاد پڑھان دینے. جوڑانا حرف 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 ان جو جوڑیا تے بن گیا لفظ. لفظ اندر کئی حرف ہوندے نے، پہلا حرف تے پھر لفظ. حروف مقطعات لفظ نہیں ہوندے، انہاں دے معانی اللہ نے دنیا تے ظاہر نہیں کیتے. کئی لوگ کیا سرائیاں الف لام میم، الف تو مراد اللہ، لام تو مراد جبریل، میم تو مراد محمد صلی اللہ علیہ وسلم، سب کیا سرائیاں نے. اللہ نے انہاں دا معنی دنیا تے ظاہر نہیں کیتا. تے کئی احباب حروف مقطعات اپنے بچیاں دے نام رکھ دے نے، محمد یاسین، محمد طاہا وغیرہ. امام ابن قیم رحمہ اللہ نے وضاحت کیتی ہے حروف مقطعات اتے بچیاں دے نام رکھنے جائز نہیں. کیوں؟ نبی علیہ السلام نے فرمایا بچیاں دے نام رکھو اچھے معانی والے جنہیں جو معنی اچھا ہو. کیونکہ احادیث جو ثابت ہوندہ ہے نا
نام دی اندر جڑا معنی ہوئے او دے مطابق بندے دی طبیعت مزاج تے اثر پیندا جی. تو حروف مقطعات چونکہ لفظ ہی نہیں با معنی ہی نہیں تے نام رکھنے اچھے معنی والا یہ دا معنی ظاہر ہی نہیں، اس واسطے حروف مقطعات تے نام نہیں رکھنے. اے ذہن چ رکھو، تعلیم شریعت وضاحت بھی میں کیتی ہے. محمد یاسین، طٰہٰ، طٰسین وغیرہ اے نام نہیں رکھنے. نام رکھو جدا معنی اچھا ہو. اگے آ گیا اللہ پاک فرماتے نے والقرآن الحکیم، میں نو قرآن حکیم دی قسم. نبی پاک علیہ السلام فرماتے نے قسم اٹھانی ہے صرف اللہ دی اٹھا، نیتے خاموش رہ. اللہ تو علاوہ کسی اور دی قسم اٹھانی جائز نہیں. کئیاں دی عادت ہے اپنی اولاد دیا قسمہ، مینوں اپنے پتر دی قسم، مینوں اپنی بیٹی دی قسم. کئی اپنے ماں باپ دیا قسمہ، مینوں اپنی اماں دی قسم. ماں دے سر تے ہاتھ رکھیا، ماں تیری قسم، ابا تیری قسم، سنم بے وفا مینوں تیری قسم. عشق مشوق، عشق دے پھنڈے دے اکثر اپنے مشوقہ دیا قسمہ چک چک کے اپنا ایمان ہی تباہ کری ہوتے ہیں. قسم صرف اللہ، ہاں اللہ دے ذاتی نام دی قسم اٹھاؤ ٹھیک ہے، صفاتی نام دی اٹھاؤ ٹھیک ہے. قرآن حکیم اللہ پاک دیا صفتاں دے وچوں صفت ایدی قسم اٹھانی جائز ہے، لیکن ایدی قسم اٹھان دا جڑا طریقہ آج کل چل رہا ہے، قرآن پاک دے اتے پیسے رکھ دینے، قرآن پاک تے چیزاں رکھنیاں، قرآن پاک تے ہاتھ رکھ کے قسمہ دینیاں. قرآن پاک جدو پڑھو گے او دے اندر گتا بھی ہے، او دے اندر کاغذ بھی ہے، او دے اندر سیاہی بھی ہے. جڑی مخلوق ہے، مخلوق دی قسم جائز نہیں. وضاحت کرو کہ مینوں اس اللہ دی کلام دی قسم ہے، اللہ دی کلام. فرمایا انک لمن المرسلین، اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تسی اللہ دے سچے رسولہ جو رسولو علی صراط مستقیم، تسی سدھی لین تے چل رہے ہو، صراط مستقیم تے چل رہے ہو. اور قرآن پاک نے بیان کر دیتا ہے کہ دنیا دے اندر اے عظیم ہستی جنہ دا نام نامی ہے محمد صلی اللہ علیہ وسلم، اس سدھی لین تے چل رہے نے 100% گارنٹی اللہ دے رہے آئے. اور پتہ چلیا کہ مرشد دی پہلی شرط جڑی ہے پوری دنیا دے وچوں ایکو ہستی ہے جدے تے پوری اتر دیئے انہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم. اور دوسری مرشد دی شرط وے توجہ فرماندے دایا جے جدا ساری زندگی بچپنا بھی پاک ہوئے عیباتوں، جوانی بھی عیباتوں پاک ہوئے، بڑھاپا بھی پاک ہوئے. حضرات آوذرا پوری دنیا تو تلاش کرو کہ چھوٹے بڑے عیباتوں بالکل پاک زندگی کدیے. مرشد دی دوسری شرط ساری زندگی پاک. کیوں؟ مرشد کو لوگاں لینے دین،
کوئی یہ نہ کہے یہ دے کو دین لئیے فلان جگہ نے پیسے مارے سارے فلانے دور چے نے غلطی کی تیسی فلانے دور چے دے اندر اے آپ پایا گیا ساری زندگی عیباں تو پاک ہوئے تے گارنٹی دین والا اللہ پاک ہوئے آئیے ہن ذرا سنیے اس شرط کی دے اندر رب العالمین فرما دینے فرمایا بسم اللہ الرحمن الرحیم اِنَّا فتحنا لك فتحا مبینا لیغفر لك اللہ ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما میاں احمد دین صاحب ایتھے تشریف آجو ایتھے تشریف لے حضرات ربات دے توجہ فرما دے جایا جے رب العالمین فرما دے نے فرما اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا لیغفر لك اللہ ما تقدم من ذنبك وما تأخر فرمایا اے میرے سونے پیغمبر تواڈی جڑی پہلی زندگی تے بعد والی زندگی اعلان نبوت تو پہلی زندگی اعلان نبوت تو بعد والی زندگی میں ساری دی ساری زندگی عیباں اے تواڈی زندگی تو دور رکھے آئے غفر دا معنی دور رکھنا فرمایا تواڈی ساری زندگی تو عیباں نو دور رکھے ہے کوئی عیب تواڈے قریب آیا ہی نہیں اور بات را توجہ فرما دے جایا جے کہ جتنے بھی دنیا تے سالے لوگ نے ولیاں نو اللہ نے کیا گناہاں دے قریب نہیں جانا بزرگاں نو کیا عیباں دے قریب نہیں جانا صالحین نو کیا عیباں دے قریب نہیں جانا متقین نو کیا عیباں دے قریب نہیں جانا حضرات ذرا غور کرنا صحابہ نو کیا تساں عیباں دے قریب نہیں جانا جدو نبی مکرم دی واری آئی رب العالمین نے انداز بدلیا ساریاں نو کیا تساں عیباں دے قریب نہیں جانا جدو نبی پاک دی واری آئی فرمایا عیبو تساں میرے محبوب دے قریب نہیں جانا لیغفر لك اللہ ما تقدم پہلی زندگی فرمایا اعلان نبوت تو پہلی زندگی بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پاک ہے بعد والی بھی پاک ہے اور بچپنا میرے پیغمبر دا کیسا گزرے ہے مستدرک حاکم دے وچ آندا ہے نبی پاک علیہ السلام فرما دے نے گناہ کرنا تے بڑی دور دی گل ہے میں کدی گناہ دا خیال بھی دل وچ لے آندا نہیں سوائے دو مرتبہ دے گناہ کیتا نہیں خیال آیا ہن آپ ہی غور کریا جو گناہ نبی پاک کی نو اسی تو گناہ سمجھ دے فرمایا گناہ کیتا نہیں صرف دو دفعہ خیال آیا باقی پوری زندگی خیال نہیں آیا وہ کی خیال آیا میں بار بکریاں چارنا اپنے دوسرے چرواہے بھی بکریاں پہ چار دینے میں بھی چارنا بکریاں کیونکہ ہر نبی تو اللہ نے بکریاں چروائیاں نے سونے پیغمبر فرما دینے میں بھی عقبہ بن ابی معیدیاں بکریاں چرائیاں نے نبی مکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دینے فرمایا میں نے دوستراں نے ڈیوٹی لا دی تھی نال دیاں ڈیوٹی لا دی
دیتی یا میں خود انہاں نو بات کہی میں مکہ مکرمہ جانا اوتھے رات دا ٹائم ہوندا ہے لونڈیاں گانے گاندیاں نے لونڈیاں گانے گاندیاں نے گلوکارا گانے گاندیاں نے میں جانا تے اوتھوں چند بول یاد کر کے آ کے تانوں سنانا نال دے بڑے خوش ہوئے کیونکہ نبی پاک دی آواز وچ اللہ پاک نے بڑا سور تے بڑا ہی لذت رکھی جی ٹھیک ہے جاؤ نبی پاک اسلام فرما دینے میں مکہ مکرمہ آیا ایک گھر وچوں مینوں پتہ چلیا شادی والا کارے تھوڑی دیر تو بعد انہاں دے گھر دے اندر گلوکاراں نے گانا شروع کرنا ہے میں رک گیا گلی اندر ایک چٹان پتھر تے بہ گیا فرمایا مینوں تھکن محسوس ہوئی میں بیٹھا میں لیٹ گیا نیند غالب آئی سو گیا ستیاں ستیاں رات ہی گزر گئی ایک بول بھی نبی پاک دے کناچ گانے دا نہیں پیا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنْبِكَ وَمَا تَأَخَّرَ اعلان نبوت تو پہلے دی گل کر رہا انی پاک زندگی میرے پیغمبر دی دوسرا پتہ چلیا نبی پاک نے گانے سننو گناہ کے آئے گانے سننو آپ نے گناہ کیا ہے گناہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے اس طرح منو اللہ پاک نے بچایا ہے یہ اس تو پہلے دا بچپنا تے لڑکپن تے جوانی دیکھئے تے مولا نے اجمالی توتینا دا نقشہ آپ دی زندگی دی پاکیزگی دا کھچے ہے فرما دینے نہ گھڑی پتنگا غبارے نفاخے نہ صدقے کدینہ کبوتر اڑائے نہ تتر بٹیرے بلبل چکوراں نہ بجڑے نہ کتے نہ ککڑ لڑائے نہ دن ویل سرما شوکت نہ شانہ ننگے بدن ہوئے نہ بوتے رکھائے گیا بچپن آئی سہنی جوانی میں صدقے میرا پیر انج کر کے رہا کیوں آیا محمد کی ویندہ سی ایتھے کیوں اوتھے کھلاسی کسے بھی نہ کیا صلی اللہ علیہ وسلم یعنی نبی پاک اسلام دا بچپنا اینا پاکے میرے پیغمبر پتنگ بازی میرے پیغمبر پتنگ بازی بھی نہیں کی تھی پتنگ بازی دے بارے بھی سن لے آجے جہانگیر بادشاہ دا زمانہ آجڑے مغل خاندان ہوئے نہیں نا جہانگیر بادشاہ دا زمانہ ہے جہانگیر بادشاہ دا زمانہ ہے ایدے دور دے اندر ایک ہندو نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی توہین کیتی ہے حضرت دی گستاخی کیتی ہے حضرت دی تو بڑی توہین گستاخی کیتی ہے انہوں پکڑ لیا جاندہ ہے تے انہوں کیا جاندہ ہے مسلمانہ تو معافی مانگ لیں اے اڑ گیا کہندہ معافی نہیں مانگنی ہے آخر کارنو اسے جرم دی پدا سولی چڑھا دیتا گیا ہے یہ چونکہ پتنگ بازی دا شوقین سی ہندوان نے اپنے بندے ساڑھے نبی دے گستاخ دی یاد تازہ رکھی ہر سال بسنت منا دینے نبی دے گستاخ دی یاد اندر پتنگ بازی کر کے میرے خیال تو سمجھ نہیں آئی ہونتے حکومتی طور تے پھر اعلان ہو گیا نا پتنگ بازی بسنت کتنی قیمتی جانا لے چکی اس تو پیشاں افسوس سڑیاں حکومتاں پتہ نہیں کی مجبوری بن جاندی پھر اجازت دیتی گئے منان دی پتنگ بازی بسنت ہندوان دا طریقہ اور منایا سالانہ تہوار ساڑھے نبی دی گستاخ دے یاد اندر تے اسی چنگے مسلمان
او جانے نبی دے عشق اندر موت بھی قبول ہے، نبی دی محبت اندر فلام ہی قبول ہے، تے یاد منان دے پتنگ بازی کر کے نبی دے گستاخ دی۔ اپنے بچیاں نو اپنے بھائیاں نو کنٹرول کرو پتنگ بازی تو۔ حضرات اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کبوتر بازی بھی نبی پاک نے بچپن یا جوانی دے اندر نہیں کی تھی، بلکہ میرے پیغمبر دی حدیث ابو داؤد دے اندر سونے پیغمبر نے ویکھیا کبوتر اڑ رہے آئے، او دے پیچھے پیچھے کبوتر باز بھی جا رہے آئے۔ میرے پیغمبر فرماندے نے آ ویکھو شیطان دے پیچھے جا رہے آئے۔ نبی پاک علیہ السلام نے کبوتر نو بھی شیطان کیا اور کبوتر باز نو بھی شیطان کیا۔ ابو داؤد دی روایت ہے۔ ہن تواڈے چوں کئیاں نے بڑا اے سوچن لگ پینے چلو بندہ تے ہویا شیطان، لیکن جر کبوتر تے جانور ہے او کیویں شیطان بنیا؟ بھئی میں نہیں کیا، نبی پاک نے فرمایا ہے۔ ہن ایدا جواب بھی ذرا توجہ نہ سنیا جے، غور کر دے جایا جے، توجہ نہ سنیا جے دا جواب بھی کیوں شیطان کیا؟ شیطان دا مادہ ہے شتم، شتن، ہر او چیز شیطانے شیطانے جڑی تانوں اللہ تو دور کرے۔ کبوتر باز جدو کتے بازی لائی ہوئے، شرط لائی ہوئے، کبوتر اڑ رہا ہے، نماز دی فکر ہوندی ہے، سارے بولے آجے آواز نہیں آ رہی، نماز دی فکر ہوندی ہے، جمعہ دی ذکر اذکار دی، پھر وہ کبوتر شیطان بنیا نا جنہیں نو اللہ تو دور کیتا۔ اے جے وجہ نبی پاک نے فرمایا شیطان دے پیچھے جا رہے آئے۔ حضرات اور باترہ توجہ فرمان دے دایا جے آج کسے نوجوان نو میں کما تو شیطان ہے، کسے دے بیٹے نو کما میں کبوتر بازی بے کے کما تو شیطان ہے، او میرے گل پہنجے گا، میرے نہ جھگڑا کرے گا، الجھے گا، مولانا تسی کون میرے بیٹے نو شیطان کہنو والے؟ حضرات میرے بھائیو میرا تے میری زبان تے بند کر لبو گے، لیکن جس اللہ دے نبی نے اللہ دی وحی نال کیا ہے، اللہ دی وحی نال فرمایا ہے شیطان دے پیچھے جا رہا ہے۔ کبوتر بازی نو جڑا بازی اندر کبوتر اڑ رہا سی او بھی شیطان ہے، جڑا پیچھے کبوتر باز جا رہا ہے نبی پاک نے انہوں شیطان کیا ہے کوایا اللہ نے میں وگاڑ لو اللہ دا کی وگاڑو گے، کی نقصان کرو گے اللہ کا؟ پیاریو اپنے بچیاں نو سمجھاؤ کبوتر بازی شیطانی فعل ہے۔ اللہ اکبر۔ اللہ پاک دے سونے پیغمبر دا بچپنا بھی پاکے، حضرت دی جوانی بھی پاکے، اعلان نبوت تو پہلی زندگی بھی نبی پاک دی چھوٹے وڈے ساریاں عیباں تو پاک اللہ نے بنائی ہے۔ میرے پیغمبر بیت اللہ دا طواف پہ کر دینے نال حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ نے، حضرت زید رضی اللہ عنہ حضرت خدیجہ دے غلام نے جدو نبی پاک دا نکاح حضرت خدیجہ دے نال ہویا 28 سال دی عمر اندر، سیدہ دی کنی عمر 28 سال، 40 سالہ روایت جھوٹھی دے، محمد بن عمر واق دی کذاب راوی دا قول جے، 28 سال دے لفظ مستدرک کے حاکم اندر امام ابن اسحاق سکہ راوی سکہ تابی دے، اور الذریۃ الطاہرہ امام دولابی رحمہ اللہ دی کتاب او دے اندر عبداللہ ابن عباس تو بھی روایت ہے 28 سال۔ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا
حضرت خدیجہ دی عمر 28 سال دی جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دینا نکاح ہویا. اصلا بعض موضوع من گھڑتا روایتاں مشہور اینیاں ہو جاندیاں نے جدو کدے ہو دی تحقیق بیان کریے تو بڑی مشکل ہوندی سارے لے نواں موقع کی جان پہ آئی. مثلا نبی رحمت علیہ السلام دی والدہ محترمہ اما آمنہ نبی علیہ السلام دی عمر 5 یا 6 سال دی ہوئی. انگل پھڑ لئی چل تین مدینے لے جا تیرے نانکے امامیاں نو ملا لے آواں. گئیاں واپسی ابوا مقام تے فوت ہو گئی. چونکہ میں اتے اشعار بھی لیں پھر دردناک واقعہ ہے جس طرح لکھے ہے کتاب بان لیکن یہ حقیقت کوئی نہیں ہے من گھڑت ضعیف ہے. توڑی توجہ ہے میرے بل میں مانا تے آندے رہنا ہے سامعین نے آندے رہنا تجھے میرے بل تے آندے. اما آمنہ دی قبر ابوا وچ نہیں. توڑی توجہ پھر نہیں سارے دے میرے اللہ. اما آمنہ دی قبر ابوا وچ نہیں. ہن کئیاں کہنے ہیں اسی سعودیہ رہ کے آئے ہیں. سعودیہ رہنا دلیل نہیں. سیرت حدیث تاریخ دی کسے کتاب دے وچوں صحیح روایت چوں پیش کرو اما آمنہ دی قبر ابوا وچ نہیں تو میں دینا والا مصنف عبدالرزاق پڑھو. اما آمنہ دی قبر مکہ مکرمہ وچ شیب ابی دب وچ. کئیاں دا دھیان پھر میرے وال کوئی نہیں. میرے وال میرے وال تھوڑی توجہ ہوئے گی تو ان گل دی سمجھ آئے گی. میں جی گل سمجھا رہے ہیں کل نو کتے گلاں بدل نہ جان جو توجہ نہ ہوتے. اما آمنہ دی قبر کیوں ایڈے معصوم بچے نو پیدل ایڈا لمبا سفر کران دی لوڑ کی پیش آئی. نبی پاک دے نانکے تے مدینے ہے ہی نہیں. نانکے تے مکے نے داد کے بھی مکے تے نانکے بھی جیڑا سی نا سفلی علاقہ نشیبی نیمہ پاسا بیت اللہ تو ادھر آپ دے نانکیاں دا خاندر بنو زور ہے. بیت پہاڑی علاقہ جو بیت اللہ تو جیڑا چڑھدا اچھا علاقہ ہے اتھے آپ دے دادکیاں دا قبیلہ بنو ہاشم اور بنو ہاشم بنو زورہ پیچھے جا کے قصی بن کلاب تے ایک کوئی خاندان ہے. ایک کوئی خاندان ہے. زہرہ قبیلہ زہرہ زہرہ اور قصی یہ دو سکے پائی ساری. زہرہ دا قبیلہ آ رہا بنو زہرہ جنہ چو اما آمنہ نے تے قصی دی اولاد چو جناب عبداللہ نے نبی مکرم دے والد محترم. نانکے بھی مکے داد کے بھی مکے. ایڈے معصوم بچے نو 5-6 سال دی عمر ایڈا لمبا پیدل سفر کران دی لوڑ کی پیش آئی. پھر روایت بھی سندر صحیح نہیں. اے حضرت توجہ اینا گلہ تو کئی احباب میرے تو تنگ آ جان دے. ایک کوئی نہ کوئی نمی چھڑ دے اور چھڑ دا نہیں میں نمیاں دا رد کرنا پرانی دا سنا تو آنوں گا جڑیاں کوئی نمیاں بیچ بڑھ گئی انہوں دی وضاحت کرنا. ہون ذرا توجہ کرے آجی چلو توڑے ذمہ دو چیزیں ایدی تو ہم تحقیق کرنی ہے. دو چیزیں جڑی میں توڑے سامنے پہ مختلف علماء ہوں اور جتنا گل کرو ان کیا جو تھنٹے کا والا کہ تحقیق نہ دے تاکہ تم شوق پیدا ہوئے تحقیق کرنا. ہاں جی عرض کر رہے ہیں حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ
میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال نے میرے پیغمبر بیت اللہ دا طواف پہ کر دینے بیت اللہ دے سجے دے کھبے دو بت پے نے دو بت مکہ مکرمہ دے لوگ جدوں بیت اللہ دا طواف کر دینے برکت دے واسطے انہاں نوں ہاتھ لاندے نے حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے ویکھا ویکھی کئی چیزاں ویکھا ویکھی شرائط کر دیا آلے توحید دے اندر بھی کئی چیزاں ویکھا ویکھی آ جاندیاں ویکھا ویکھی وہ بھی کرن دے جیسی بھی کر لئی ویکھا ویکھی موسیٰ علیہ السلام مصر چوں نکلے قوم نو لے کے اگے کو بندے سن وہ ذات نمات علی گل غور کرو ذرا انہاں بت بنا پوجن دے موسیٰ سانو بھی یہاں جائے قلعہ بنا دے لے دس مصر میں تھوڑا جھگڑا ہی ہے موسیٰ علیہ السلام ایک قلعہ دی دعوت دے اندر اوتھوں تانوں کڈ کے لیاندا اودے ظلم چوں ایتھے آ کے پھر اندر آ جڑا پوجن دے نے سانو بھی یہاں جائے بنا دے ویکھا ویکھی بڑیاں بدعات خرافات شرک اہل توحید اہل سنت اندر بھی آ جاندے تے ویکھا ویکھی نہ کریا کرو علماء نو پوچھیا احکام مسائل علماء نو پوچھیا اللہ اکبر حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ انہوں ہاتھ لان لگے نے میرے پیغمبر نے منع کر دیتا ہے پھر دوسرے چکر تے آئے تھے حضرت زید ویکھا ویکھی پھر لان لگے میرے پیغمبر نے غصے نہ منع کر دیتا ہے دیکھو میرے پیغمبر دی کنی پاک زندگی ہے نبی پاک علیہ السلام شرک تو پاک رہے حضرت خرافات تو پاک رہے گناہ تو پاک رہے فرمایا لی یغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما سونے پیغمبر توڑی اعلان نبوت تو پہلی زندگی بھی پاک ہے بعد والی بھی پاک ہے توانے تے اللہ نے اپنی نعمت پوری کر دیتی ہے توانو صراط مستقیم تے سیدھی لین تے چلا دیتا ہے حضرات اللہ پاک نے قرآن پاک اندر گارنٹیاں دیتیاں نے میرے پیغمبر دی اعلان نبوت تو پہلی زندگی بھی پاک ہے بعد والی بھی پاک ہے گارنٹیاں اللہ دے رہا ہے مرشد دی دوسری شرط بھی اس شرط اگر پورے اترے نے تے پوری دنیا چو ایکو ہستی ہے جناب محمد مرشد دی دوسری شرط ہے کوئی دنیا دا فرد پورا نہیں اتریا پہلی شرط بھی پورے اترے نے نبی پاک دوسری شرط بھی پورے اترے نے نبی پاک اور تیسری شرطان لگی ہے مرشد ہوئے جدی ذات لوکاں واسطے نمونہ ہوئے میں ذات دی گل کر رہے ہیں امام دی نہیں امام کے صحابہ دا بھی نمونہ ہے صحابہ دی ذات نمونہ نہیں صحابہ دی ذات سیمپل نہیں انہاں دا ایمان نمونہ ہے جس طرح انہاں نے اللہ تو دے نبی نو منیا تسیوں میں منو لیکن ذات اللہ پاک دے سونے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ذات نمونہ ہے کیوں میں کہنا قرآن دی شرط ہے کیونکہ جڑا مرشد ہے مرشد تو لوکاں نے دین لینا ہے مرشد نے لوکاں نو دین کیویں دینا ہے کچھ دینوں نے بول کے زبان تو دینا ہے کچھ دینوں نے کم کرنے نے او دا کم کرنا دین بنے گا ہن حضرات ان کیڑی ہستی ہے جدی ذات لوکاں واسطے نمونہ فرمایا لقد کان لکم فی رسول اللہ
اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ فرمایا لوگ توجہ کریا جے میرے پیغمبر ایک واحد ہستی نے جنہ دی ذات لوکاں واسطے بہترین نمونہ ہے۔ حضرت دا چلنا بھی دین، توجہ کریا جے حضرت دا چلنا بھی دین بنیا، حضرت دا بیٹھنا بھی دین بنیا، حضرت دا کھانا کھان دا طریقہ دین بنیا، حضرت دے پانی پین دا طریقہ دین بنیا، حضرت دے واش روم بیت الخلاء وچ جان دا طریقہ دین بنیا، میرے محبوب پیغمبر دے حج کرن دا طریقہ دین بنیا، حضرت دے روزہ رکھن دا طریقہ دین بنیا، حضرت دے نماز پڑھن دا طریقہ دین بنیا۔ صلو کما رأیتمونی اصلی، نبی پاک علیہ السلام نے دیکھیا حضرت اور نکرے پہ ایک بندہ آگیا، اللہ اکبر اللہ اکبر، نماز پڑھ لئیے، حضرت کو سلام پیش کر دے۔ آپ فرما دینے اے مسلی اے نمازیاں جاکے نماز پڑھ، فصل ارجے لوٹ پچھے فصل لے نماز پڑھ، فَإِنَّكَ لَمْ تُصَلِّ، کیونکہ تو نماز پڑھی نہیں۔ حالوں پڑھ کے آیا سامنے پڑھن دیا، رکوع کرن دیا، جو بھی طریقہ سی کرن دیا، فرمایا تو پڑھی نہیں، اِنَّكَ لَمْ تُصَلِّ، تو پڑھی نہیں، کیونکہ اس بندے نے اللہ پاک دے سونے پیغمبر دا، سونے پیغمبر دی ذات دا نمونہ نہیں منیا، طریقہ نہیں منیا، انہیں اپنے طریقے نہ نماز پڑھی، پھر دوبارہ پڑھ دے۔ حضرت فرما دے نے پھر جا کے نماز پڑھ، تو پڑھی نہیں، پھر کہہ دے حضرت جی تسی دس دے ہو۔ نبی پاک نے ان سارا طریقہ دسیا، جدو نبی پاک دے نمونے تے سیمپل دے مطابق نماز پڑھی، قبولیت دی مہر لگ گئی۔ مرشد دی شرط تیسری بیان کر رہا، جس طرح میں سمجھا رہا تو اگر اللہ تو موقع دے وے، اگر نہیں یقیناً اللہ تو موقع دے وے، میری دعا ہے۔ رشتہ داراں وچ بیٹھ کے، دوستاں وچ بیٹھ کے، اپنے کاروباری ساتھیاں بیٹھ کے اس طرح ونڈ کر کر کے تو سمجھانا ہے۔ مرشد دیاں چار شرطاں تو سمجھانیاں نے قرآن چو۔ پہلی شرط سورۃ یاسین چو پیش کی تھی، دوسری شرط پہ ساری زندگی پاک ہوئے مرشد ہو، اور سورۃ فتح 26 پارہ شروع، تیسری سورہ احزاب تو پڑھنا پیا تھا۔ حوالے میں دینا، پھر بھی اے ویڈیو بن دی ہے نا، تے میں نہیں معلوم ساتھی کتھوں نے اینا کلو تسی موبائل تے نا ریکارڈنگ لے لیا جی، بار بار سنیاں جے تے لوگاں دسو لوگی اصل مرشد بناؤں۔ اللہ اکبر۔ حضرات رہن بات توجہ فرما دے جایا دے، تیسری شرط میں قرآن پاک دے وچوں پیش کر دیتی ہے، مرشد تو بیجدی ذات لوکاں دے واسطے نمونہ ہے، لہذا پوری دنیا دے وچوں ایکو ذات ہے جڑی نمونہ ہے وہ میرے محمد پاک نے صلی اللہ علیہ وسلم۔ ہن چوتھی شرط ہے وے مرشد ہووے جڑا نعت کے وئی ہووے، مرشد اووے جڑا ناطق، بولو ناطق دا معنی نطق اندر بولن، بولنا، ناطق بولنے والا، مرشد اووے اللہ پاک دی وحی نال بولے، جدے تے وحی اترے صرف او مرشد ہے، جدے تے وحی نہیں اتر دی مرشد ہے ہی نہیں، تو کھائے۔ اگر مرشد بندہ تے اللہ دے نبی دا حق چھین دے ظالم ہے، اگر کوئی بندہ نو مرشد پڑھ دے وہ بندہ بھی ظالم ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حق چھین دے، نات کے وہی ہوئے۔ اور ذرا ہن پوچھئے قرآن پاک چو کہ نات کے وہی کون ہے؟
فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. اللہ پاک ارشاد فرماندے نے فرمایا کہ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ دی وحی تو بغیر بول دے ہی نہیں، اللہ دی وحی نال بول دے نے. حضرات میں قرآن پاک تواڈے سامنے قرآن پاک پہ پڑھنا وا. قرآن پاک نے کہہ دیتا ہے میرے پیغمبر اللہ دی وحی تو بغیر نہیں بول دے، وحی نال بول دے نے. دعوت بڑی پیاری، جماعت ہے بڑی نیاری، دعوت بڑی پیاری ہے، اے مسلک بڑا کمال. قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیث دے نال. قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیث دے نال. پوجا دے لائق ہے ایک خدا، پوجا دے لائق ہے ایک خدا. او حاجت روا او مشکل کشا، غوث بیو تے داتا بیو، کائنات پوری دا راکھا بیو. غوث بیو تے داتا بیو، کائنات پوری دا راکھا بیو. ذات صفات چکل لائے، ذات صفات چکل لائے، نہیں اس دی کوئی مثال. قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیث دے نال. دعوت بڑی پیاری، جماعت ہے بڑی نیاری. دعوت بڑی پیاری ہے، اے مسلک بڑا کمال. قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیث دے نال. اس مرشد منیا ایسا ہے، اس مرشد منیا ایسا ہے، کوئی ہویا نہ اس جیسا ہے. اس مرشد منیا ایسا ہے، کوئی ہویا نہ اس جیسا ہے. نال وحی الہی بول دائے، نال وحی الہی بول دائے. حق دے موتی رول دائے، حق دے موتی رول دائے. او دے آیا دیرے مٹ گئے، او دے آیا دیرے مٹ گئے، ہویا چانن بے مثال. قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیث دے نال. دعوت بڑی پیاری، جماعت ہے بڑی نیاری. دعوت بڑی پیاری ہے، اے مسلک بڑا کمال. قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیث دے نال. کوئی اماماں دی تقلید کرے، کوئی اماماں دی تقلید کرے، کوئی پیران دی پیادید کرے. سانو لوڑ نہیں اینا کاراں دی، سانو لوڑ نہیں اینا کاراں دی. پیاری سنت ہے سرکاراں دی. سانو لوڑ نہیں اینا کاراں دی، پیاری سنت ہے سرکاراں دی. سانو فکر ہے ایسے مسلک دی جدی ملی اللہ نال کال. قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیث دے نال. حضرات اور باترہ توجہ فرما دے جایا جے، باتیں غور کر دے جانا. عرض کر رہا مائنڈ نہ کرے آجے، محسوس نہ کرے آجے. توڑی محبت اللہ قبول کرے، لیکن شیران چاہے پیسے میں نہیں جے لینے. تو ساں قرآن دی آیت سن کے دیتے ہیں میں لے لیندہ، حدیث سن کے دیتے ہیں میں لے لیندہ. میں قرآن دی اس دا شوق توڑی پیدا کرنا، شیران دا نہیں. شیران چاہے پیسہ میں ایک نہیں جے پڑھنا. حضرات رب میں پہلا معذرت ایڈوانس کر رہی ہے، معذرت میری معذرت قبول کرے آجے، محسوس نہ کرے آجے.
حضرات ہن باتیں توجہ فرماندے جانا جے باتیں غور کردے جانا عرض کر دیتا ہے کہ مرشد دی چوتھی شرط کی پیش کر رہے ہیں کہ نات کے وہی ہوئے تسی کہوگے لو ایک میں شرط بن گئی میں کہاں گا مرشد نے لوکاں نو دین دینا ہے مرشد پھڑیدا دین لین واسطے مرشد پھڑیدا بول دے نہیں تویز لین واسطے ہون صرف تویز لین واسطے اگے بھی میں کتے گل کر بیٹھا بڑی مار پئی مینوں کر میں پھر دینا مجبور تو انہوں کو کروڑا روپیہ بھی دینا تویز نہ لیا تویز نہ لیا کبھی کر میں تویز نہ لیا چونکہ میری فیلڈ ہے میرا شعبہ ہے کچھ سالاں تو میں تجربہ کیتا ہے جس کروے تویز ہون یا کل دم کرا کے کروے لائے اس کروے چو جادو نکل دے کی لیا جاتا ہے جب تک کرو تب ساڑھے کو جننے میں علاج کرانو اسی آنے سارے طویل پہلو کرو کڈو پھر دم کران میرے کو ایک مریض آیا انہوں فالے سی کھبی سیڑ دا دم کران ماشاءاللہ ٹھیک ہو جائے چٹکو ہوئے تھے پھر چٹکے لگنے شروع ہو جائے میں انہوں پوچھیا میں کہا یار توڑے کو کوئی تویز تے نہیں پیا کہنا پیا کئی پہ میں کہا فون کر دن کا تویز کڈو بات جمیں جمیں تویز کرتے گئے مجھے دی طبیعت بہتر ہوتی کیونکہ جو جادوگر جنات ہوندے نا خبیث وہ انہاں لفظاں نو پڑھ کے انہاں دا الٹ جادو بنا کے انہاں تویزاں نے چپکا دیندے ہن تسی کہو گے تو گھر وچ پھر قرآن بھی پیا ہوندا قرآن اللہ دی حفاظت وچ تویز حفاظت وچ نہیں کیونکہ تویز غیر شرعی ہے شریعت تو ثابت نہیں نبی پاک تو صحابہ تو منقول نہیں صحیح سند نہ ہاں تویز کی ہے فرمایا قل اعوذ برب الفلق اے تویز تویز تعوذ جو اللہ دی پناہ چونا قل اعوذ برب الناس تویز رب اعوذ بک من غمضات الشیاطین واعوذ بک رب ان یحضرون اے پڑھیا کرو اے بے تویز نبی پاک پڑھیا کر دے اعوذ بکلمات اللہ التامت من شر کل شیطان وہامت وعین اللامہ اگر کسی رو دم کر دے اعوذ بکلمات اللہ التامت اگر دو ہندے ضمیر تسنیہ دی ایوی توید زبانی پڑھندہ نام توید ہے جس ویلے تسی کاغذ تے لکھ کے وہ تو برکت لگو گے کاغذ مخلوق ہے شاہی مخلوق ہے مخلوق تو برکت لین برکت دے صرف اللہ تبارک اسم ربکا ذوالجلال والاکرام برکت اللہ پاک دیئے حضرات ذرا ہن بات توجہ فرمان دے ڈایا جے پڑھو قرآن پاک پڑھو نبی علیہ السلام دیڑے تعوذ دے کلمات دسے نے او پڑھو اے تویز ہے دین نو ریڈی میڈ نہ بناؤ حضرات اور بات لمبی نہ ہو جاوے بادرہ توجہ فرما دے جایا جے عرض کر دیتا ہے کہ ہن بات کر لگا ماں کی شرط جڑی چوتھی ہے کیوں شرط ہے کیری شرط ہے کہ مرشد ہوئے جڑا نات کے وئی ہوئے حضرات جدے تے وئی نہ اترے انہوں کتے نہ کتے غلطی لگ جائے گی جدے تے وئی نہ اترے کتنا کتے غلطی لگ گئے گی امت بھی چو
امت دی گل کر لگا سب تو افضل حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، پھر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، پھر حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ، پھر حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ، درجہ بدرجہ حضرت عمر بن خطاب تے وہی نہیں اتر دی. نبی پاک نے فرمایا سی اگر میرے تو بعد کو نبی ہوندا تے عمر یہ نشان ہے. حضرت عمر بن خطاب رضی اللہ تے وہی نہیں اتر دی. خلیفہ راشد نے خلیفہ راشد دا قول تے عمل شریعت اندر دلیل شرط وے صحیح حدیث دے خلاف نہ ہوئے. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ مسئلہ پوچھیا گیا حج تمتع دے بارے، فرمایا نہیں کرنا، یعنی تسی حج کرن گئے ہو، حج تے عمرے دی نیت کٹھی کر لو، پہلے عمرہ کر کے حلال ہو جاؤ، احرام اتار دیو، پھر دوبارہ 8 ذوالحجہ نو حج دا احرام بن کے حج کرو. حضرت عمر فرماندے میں حج تمتع نہیں. انہاں دے بیٹے حضرت عبداللہ بن عمر رضی اللہ پوچھا گیا، فرمان لگے بالکل کرو، نبی پاک نے فرمایا کرو. شریعت حضرت عمر تے نازل نہیں ہوئی، نبی پاک تے نازل ہوئی. ایڈی اونچی شان والے عمر بن خطاب نے مسئلہ دسن در غلطی لگ گئی. لگ گئی نہ غلطی کیوں؟ وہی نہیں شیطا. حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ انہاں کو کیس آیا. کیس کیڑا آیا؟ یہ فلانی لڑکی فلانے دی بیوی، او دی شادی نو 6واں مہینے بچہ پیدا ہو گیا ہے. 6ویں مہینے بچہ؟ انہیں غلطی کیتی ہے، انہیں بدکاری کیتی، لے جو سنسار کرو. لے گئے. حضرت عثمان بن عفان خلیفہ راشد نے وہی نہیں اتر دی. حضرت علی رضی اللہ تعالی عنہ نو خبر ملی، جلدی نہ لائے. عثمان روک لو، روک لیا. حضرت عثمان بن عفان رضی اللہ، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ قرآن دیا پڑھیے سورہ احقاف دی. فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرًا. فرمایا حمل تے اللہ پاک فرماندے نے اساں انسان نو تقریر کیتی اپنے ماں پہ نہ اچھا سلوک کرے. جڑی ماں نے بڑیاں تکلیفاں نال اینو جنم اینو پیٹ اندر رکھیا، پھر بڑیاں تکلیفاں نال جنم دیتا. وحملہ وفصالہ 30 شہرا، حمل دی تے دودھ پلان دی مدت 3 مہینے. فرماندے نے عثمان قرآن پڑھو. قرآن پاک نے بیان کر دیتا کہ حمل تے رضاعت دی مدت 3 مہینے. ہن آگئی اکٹھی دونوں دی مدت بیان ہوئی. پھر ایدے تو بعد آیا قرآن پاک نے ایک مقام تے بیان کر دیتا ہے. فرمایا والوالدات یرضعن اولادہن حولین کاملین. جیڑیاں بیبیاں اپنے
اپنے بچیاں نو پوری مدت دودھ پلانا چاہدیاں نے اور پورے 2 سال پلان 2 سالاں دے اندر اندر خاوند دی اجازت دے نال پاویں 6 مہینیاں تو بعد دودھ چھڑا لینا، لیکن جان بوجھ کے نہیں بچے دا حق نہ مارو۔ اگر مجبوری بن گئی ہے خاوند دی اجازت نال 6 مہینیاں تو بعد سال تو بعد 1.5 تو بعد چھڑا لو، لیکن یہ پوری مدت پلانا ہے۔ فرمایا پھر پورے 2 سال پلانے نے، 2 سالاں تو ود نہیں، 2 سالی جنوری فروری دا حساب نہیں لانا، محرم صفر ربیع الاول انہاں دا حساب لانا، قمری مہینے 10-11 دن دا فرق پہ جاتا ہے، ایک دن بھی زیادہ نہیں پیانا، 2 سال پورے۔ اور قرآن پاک جو پتہ چل گیا مدت رضاعت کنی ہے 2 سال یعنی 24 مہینے، 23 چو 24 کڈو کنے باقی رہ گئے، ٹھیک ہن 3 مہینے سن حمل تے رضاعت دے کٹھے، انہاں چو 24 رضاعت دے کڈے باقی حمل دے کنے رہ گئے 6۔ حضرت علی فرماندے نے قرآن میں بیان کر دیتا ہے 6 مہینیاں دا بچہ پیدا ہو سکتا ہے، لہذا بی بی سچی انہوں رجم نہ کیتا جائے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ اللہ اکبر دا نعرہ ماریا، بڑی خوشی محسوس کی تھی۔ اللہ پاک نے اس فیصلے تم نے محفوظ فرما لے آئے۔ ان باترہ توجہ فرما دے جایا جے، حضرت عثمان بن عفان تے بھئی نے اتر دی، مسئلہ دسن اندر غلطی لگ گئی۔ ایک اور کیس آیا، ایک دیوانی عورت، پاگل عورت، مجنونہ عورت، انہوں حمل ہو گیا ہے۔ حضرت عثمان نے فیصلہ دے دیتا انہوں کوڑے لائے جان۔ حضرت علی رضی اللہ تعالیٰ پھر آ جان دینے، خبر ملی تے آگے آکے کہندے نے عثمان اما علمتا ان القلم قد رفع عن ثلاثة عن المجنون حتى يبرأ وعن النائم حتى يستيقظ وعن الصبي حتى يعقل۔ سن نبی داؤد فرماندے نے کہ نبی پاک نے فرمایا 3 قسم دیا بندیاں تو قلم اٹھا لیا گیا ہے، انہاں دا گناہ نہیں لکھیا جاندا۔ بچہ جب تک بالغ نہ ہو جائے، ستا ہویا جب تک جاگ نہ جائے، دیوانہ پاگل جب تک صحت مند نہ ہو جائے، لہذا اے دیوانی مجنونہ عورت ادا تے گناہ نہیں لکھیا گیا۔ صدا کا دی حد کا دی توجہ ہے بھائی، میں نو ٹائم دے بارے 10 دے آج جتھے اینڈ کرنا ہویا حضرات پہنچ گئے، ہاں ٹھیک ہے، اب جو ہی اندر میں انشاءاللہ کلوز کر دوں۔ حضرات ربات توجہ فرما دے جایا جے، ہن پتہ کی چلیا توجہ ہے میرے وال اجے میری ہری تھوڑی نہیں اجے میری۔ حضرات ربات توجہ فرما دے جایا جے، حضرت عثمان بن عفان ایڈی عظیم ہستی نے، لیکن انہاں تے وحی نہیں اتر دی، جدے تے وحی نہ اترے مسئلہ دسن لگیا کتے نہ کتے غلطی تے جدو غلطی لگ لے مرشد نوئی غلطی لگ لے تے پھر پیچھے چلن والے سارے غلطی تے چلن گے، پھر دین پورا تے نہ ہوئے گا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے خارجیاں نو نہروان دے اندر آگ لا کے جلا دیتا، غصہ بڑا سی۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ گئے، فرمان لگی علی اگر میں تیرے کل ہوندا میں تیرے کدی بھی انہوں اگلان نشی دینی، کیونکہ نبی پاک نے فرمایا اگ دا عذاب دینا صرف اللہ دا حق ہے، اللہ تو علاوہ کوئی بندہ کسی نو اگ دا عذاب نہیں دے سکدا۔ او شہر دے چھتے ساڑنا لے ہو، پونڈان دیا کھکڑا نو اگ لان والے ہو، او کو سمجھ آ رہی جے کہ نہیں؟ مسئلے بھی نہ سنیا کرو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تو غلطی ہو گئی،
مسئلہ حل کرن اندر غلطی ہو گئی کیونکہ وہی نشی اتر پتا چلے آج ریڈیاں دی مستیاں نو غلطی لگ سکتی ہے تے بعد والیاں نو تے کئیاں نو غلطوت لگ سکتے نے مرشد ہوئے جڑا غلطیاں تو پا کے جدی تعلیم غلطیاں تو پا کے مسئلہ دسن دے اندر کتے غلطی نہ کھائے حضرات ان بات توجہ فرما دے جایا جے کیڑا غلطی نہیں کھائے گا جڑا اللہ دی وحی نال بولے گا لہذا پوری دنیا دے اندر صرف ایکو ہستی ہے جدے تے وحی اتر دیئے میں پہلے انبیاء دی گل نہیں کر رہا اپنی مسلمانہ دی گل کر رہا نبی پاک نے جدے تے وحی اتر دیئے لہذا مرشد بنندے قابل لائے ایکو ہستی ہے جدا اکو ہستی پاکے جدا نام محمد پاکے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی ہن آخر دی گل کر لگا توجہ کرے آجے تحقیق کرنی ہے تساں تحقیق اللہ تانوں تحقیق دی توفیق دے وے تحقیق کرنا بھی ثواب دا کم جے مسجد پیسے دے دیو کادے واسطے بولو بولو غریباں مسکیناں پیسے دے دیو کادے واسطے اے تھوڑا شوق ہے نا ثواب دا مسئلے دی تحقیق کرنا بھی ثواب جے کتاباں پڑھو ایک عالم نو پوچھو دوجے نو پوچھو تیجے نو پوچھو چوتھے نو پوچھو تو پھر وہ دا رزلٹ کڈو حضرات ان بات پہ غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے لکھ تو اتے سے آبا ہوئے نے کمو پیش میرے پیغمبر دی وفات تو با صحابہ کوئی یمن چلا گیا عراق چلا گیا ایران چلا گیا حتیٰ کہ ساڑھے ہندوستان سی سارا ملتان تک صحابہ آئے نے ٹھٹھے تک صحابہ آئے نے یعنی شام ایران مختلف ملکان دے اندر صحابہ گئے نے حضرات میں پوری دنیا دے مشائخ وچوں پوری دنیا دے علماء وچوں کوئی شیخ کوئی معالم دین صحیح سند دے نال ایک روایت کو پیش کرے کہ نبی پاک دے ایک صحابی نے کسی علاقے میں جا کے پیری مریدی دی بیعت کروائی ہوئے مرشد کہلایا ہوئے پیری مریدی دی بیعت کروائی ہوئے صرف ایک حوالہ دے دیو میں توڑا احسان مند ہوواں گا ساری زندگی نوکری کراں گا شکریہ ادا کراں گا ایک روایت دے دیو ایک روایت نبی پاک دے صحابہ وچوں کسی ایک صحابی نے کسی علاقے تو جا کے پیری مریدی دی بیعت کروائی ہوئے صحابہ کہڑے نے اٹل دے جن مرشد تے پیر نے سارے کٹھے کر لو میں سارے صحابہ دی گل نہیں کردا ادنا درجے دا صحابی ہوئے او دے پیران دی خاک دے برابر بھی اے ہو نہیں سکدے نبی پاک فرما دے نے میرا صحابی 1.5 پا دانے یا 3 پا دانے اللہ دے رستے میں خرچ کرے فرمایا او دا ثواب ایک پاسے دوجے پاسے غیر صحابی پہاڑ جنہ سونا خرچ کرے فرمایا اے دے پہاڑ جنہ سونے دا ثواب میرے صحابی دے 1.5 پا یا 3 پا دانیاں دے ثواب نال مل نہیں جے سکدا اینا فرق ہے صحابی تے غیر صحابی میں عرض کر رہا بڑے مؤدبانہ انداز اندر میری گفتگو وچوں اگر کسی میرے پرانو میرا لہجہ یا میرا کوئی لفظ تلخ محسوس ہویا ہوئے میں او دی معذرت کرانگا دست بستہ لیکن میں نال درخواست کرانگا گفتگو ریکارڈ ہوئی اتے سرچ کرو اللہ اکبر ماشاءاللہ مرحبا مرحبا حضرات ذرا بات پہ توجہ فرما دے جانا جے بات پہ غور کر دے جانا مرحبا مرحبا
حضرات ربات دے توجہ فرما دے جانا. عرض کر دیتا کہ صحابہ اکرام لگ تو اتے ہوئے نے. کسے ایک صحابی میں ایک دی گل کر رہے ہیں صرف سارے نے. کسے ایک صحابی دے بارے ایک روایت پیش کی جائے صحیح سند دے نال. انہیں کسے علاقے میں جا کے پیری مریدی دی بیعت کروائی ہوئے ایک روایت صحیح سند نہ پیش کرو. جدو ایڈیاں عظیم ہستیاں نے نبی پاک تو بعد پیری مریدی دا دعویٰ نہیں کیتا, بیعتاں نہیں کروائیاں, مرشد نہیں بنے, بیعتاں نہیں کروائیاں. پھر آج دے جننے مرشد پیر میں انہاں نو کنے حق دیتا ہے؟ کیا انہاں دے وچوں کسے اتے 4 شرطاں پوریاں ہوندیاں نے؟ نہیں ہوندیاں. جدو نہیں ہوندیاں پھر ثابت ہویا پوری دنیا دا, پوری ملت اسلامیہ دا مرشد پیر اکو ذات جنہ دا نام محمد پاک صلی اللہ علیہ وسلم. چونکہ مولانا تشریف لے آئے, انہاں دا خطاب عام بھی ہے, خاص بھی ہے. انہاں دے پندو نصاحتوں تسی سبق حاصل کرنا. میں جڑا سبق تن سنایا ہے اتے غور کرنا, یاد کرنا, انہوں اگے پھیلانا. انشاءاللہ زندگی رہی پھر حاضر ہویا تے پھر دساں گا بیعت کرن دا طریقہ. کیڑی کیڑی بیعت جائز ہے, کیڑی کیڑی جائز نہیں, تے بیعت کرن دا شرعی طریقہ کی ہے. ساریاں گلاں دوسری ملاقات تے اللہ میرا توڑا حامی و ناصر ہوئے. آخر دعوانا, ہاں میرے یاد آ گیا, میرے میزبان